جڑے کھڑے ہو یا بہ جاؤ یا چلے جاؤ کھلو کے تماشا ویکھیا جاندا جدا میں ذکر کرنا ہے انہوں ویکھ کے نبی کھڑے ہوندے سی بہ جاؤ میرے آقے جی بہ جاؤ سامعین محترم بڑی نوازش قبلہ شاہ صاحب دی اور انتظامیہ دی میں تے جو یاد سی وہی بھول گیا ڈیڑیاں وڈیاں ہستیاں ویکھ کے اور خاص طور تے چہرے تے جلال ویکھ کے حقیقت جے میں تے ملنگ جا بندہ اور اج میں ابو طالب دی بہو پڑھنی ابو طالب ابو الحمدللہ علیہ بیٹا بہ جاؤ الحمدللہ علیہ والصلاة والسلام علی اہلہا اما بعد جی بسم اللہ جی سنی علماء کونسل جناب محترم قاری عرفان صاحب اور قبلہ ملک صاحب اللہ کریم سب دی حاضری قبول فرمائے جی بہت شکریہ بسم اللہ جی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ جناب محترم بھائی محمد شاہد خان بھائی ماشاءاللہ ماڈل ٹاؤن تو ماشاءاللہ بڑی خوبصورت محفل پاک جو کہ توبی گارڈ گراؤنڈ دے اندر ماشاءاللہ جدے وچ 50 عمر دے ٹکٹ سن قبلہ میں شاہد خان بھائی نو خوش آمدید کہنا جی آئے نو سر بسم اللہ شاہد بھائی ادھر تشریف ادھر چہرتے آ جائیں بسم اللہ جی اجازت اچھا جی الحمدللہ علیہ والصلاة والسلام علی اہلہا اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا آتیناک الکوثر پہلا میں سٹیج والے نوں سنا لیں تو چہرے تے نہ کہا جا ذرا فصلی لربک وانحر ان شانئک ہوول ابتر ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیم ایک بار یہ کھڑ کے درود پڑھو کہ بابے دی تھکاوٹ دور ہو جائے پڑھو درود قبلہ میرا پہلا نقطہ ہے اے تصویر پھر کرے آجے اللہ آندہ میں درود پڑھتا میرے فرشتے درود پڑھ دے نے ایمان والے ہو تو اسی بھی درود میں موچھا لگا دے پان اسی پڑھ دیا اللہم صلی علی محمد و علی آل محمد صلی اللہ علیہ وسلم فرشتے پڑھ دے نے اللہم صلی علی و علی آل احمد جبروتی پڑھ دے نے اللہم صلی علی محمود و علی آل محمود مولوی و دسو رب کڑا درود پڑھ دیا دنیا دے 10 ملکہ میں خوش نصیبہ جنہ بریلی دے تاجدار دے ممبر تے بہ کے پڑھے ہیں غوث دے ممبر تے بہ کے 6 سال پڑھے ہیں کربلا پڑھے ہیں نجف پڑھے ہیں ان دے حسرت ہی نہیں رہ گئی کدھرے پڑھن دی اللہ کیڑا پڑھ دا ہے نا میرا آنکھ پوچھن دا فرشتے پڑھ دے اسی پڑھ دے اللہ ان اللہ یسنی علیہ فی المحل رفیع العالی اللہ عرفہ اعلیٰ مقام تے اپنی شان دے مطابق بہ کے زہرہ دے بابے دی ثنا کر دے اے ثنا کرنا او دا درود ہے اسی تیری ثنا کرنے ہیں تو بولو سبحان اللہ پہلا جملہ شان ابو طالب تے پھر میں بھی ٹائم کنا جی میرا جی ابو طالب تے پہلا جملہ میرے بیچے سید محمد شاہ دا خون ہر بندے بیچے او دے ابے دا خون ہے علی بیچے ابو طالب دا خون تے نبی آندہ لحموں کا لامی دموں کا دمی تیرا خون میرا خون جنہ نہیں دا دینا تو مقدر ہی جی نہیں تیرا خون بولو تیرا خون میرا خون یا ایھا الرسل کلوا من الطیبات رسولو پاک کھاؤ پاک کھاؤ تے جڑا رسولاں دا رسول ہے وہ تے اطیب کھائے گا پاک تو بھی اگے جڑا اللہ مریم واسطے جنتی جو روٹی پہ سکتا سی انہیں مصطفیٰ علی کیوں نہیں بھیجی قبلہ تسی پہنچا نہیں جی جنہ موڑ بنانا انہیں بنائی رکھنا ہے جیڑا مریم علی ٹکر پیدا سے اللہ لا کے
हाज़ा मिन इंदिल्लाह, उन्हें नबी ली क्यों नहीं भेजी? मान होए अबू तालिब दे घर दा रिज़्क जन्नत नालों अफजल सी। अबू तालिब दे घर दा रिज़्क नहीं ते अल्लाह अपने हबीब ली जन्नत विचों भेजदा। ले युज़हिबा अनकुमुर रिज्स, जिदी आल दे नेड़े पलीती नहीं जाती उस रसूल दे नेड़े जाती है। किन्ने साल अबू तालिब दी झोली विच मन रब ने अलम यजिद का यतीमन फआवा दे तहत जेड़ी झोली दी ओनू अबू तालिब आंदा। बोले नहीं जे बस दो तीन जुमले बोल के मैं अपने मौजू पर लाना चाहना। ध्यान मेरा रख, मेराज ते मेरे नबी गए जन्नत की सैर की। जबरील कहंदा सोने जरा गुआंढा नाल झाती मार। नबी ने वेख्या तो दोज़ख च एक बंदा बैठा है ते अग आउंदी है ओनू साड़दी नहीं पिछाड़ जाती है। वो विच बैठा मेरी मुल्तानी बोली खिलदा बैठा है, तेरी बोली हसदा बैठा है। नबी ने कहा ये चंगा दोस्त की कौन है? मन होवा। जबरील ने क्या होवा? आतमताई। ये आतमताई है जे स्वाद आई तो खलोवी जरूर हाथ खड़े करी। आतमताई है काफर दोस्त की आग क्यों नहीं साड़ दी? कमली वाले सखी बड़ा सी मखलूक पालदा से। मखलूक और जड़ा मखलूक पाले ओनू अग नहीं साड़दी, चवलो जड़ा महबूब पालदा रहे। वाह वाह, जड़ा मखलूक पालदा रहा ओनू अग नहीं साड़दी। रूहुल बयानी इस्माइल हकी दी ते जड़ा महबूब पालदा रहा। बोलो बस एक जुमला मजीद, और चूंकि मेरा मौजू ए नहीं वादिये सिल मजाज है, अजे मेरी नबी ने नबूवत का ऐलान नहीं किया। एन जा रहे ते अबू तालिब ने क्या पुत्र मुहम्मद मैनू बंदा वखा जिन्हें अबू तालिब तो अलावा नबी नू पुत्र क्या होवे? बोलो उलमा बैठे ने, बंदा वखा बेटा तेरे बड़ी लगी है। नबी ने कहा चाचा इत्थे ते नेड़े तेरे पानी कोई नहीं। कहंदा जे हुंदा ते तैनू क्यों आंदा? वादी दिल मजाज कायनात दे नबी ने अड्डी मारी, चश्मा जारी हो गया। चाचा रज के पी, जेड़ा इत्थे तरे बर्दाश्त नहीं करता अगे अग बर्दाश्त करेगा? बोलो ये मौजू नहीं। अबू तालिब फिर कभी सद्या जे 1.5 घंटा अबू तालिब अज मैं पढ़नी ये नू आए 1.25 लाख नबी बैठे होन ते मेरा नबी आए ते तजीमन 1.25 लाख खड़े हो जाएंगे। नबी बैठा होवे ते ज़हरा आ जाए। मैं 10 मुल्कां पढ़िया अल्लाह की कसम जिथे गया इंज करके पूछया वड्डिया वड्डिया थमन जदों आउंदी सी नबी खलोंदे क्यों सी? जे धी समझ के खलोंदे ने ते सुन्नत तू क्यों नहीं उठता बेटी दे आया? की समझ के खलोंदे सी? अज तक ये राज एक राज है। मैनू पता, मैनू कले नू पूछा जो मैं दसांगा, जे चाहे तो तेन दसा कि नबी बतूल नू वेख के खलोंदे क्यों सी? तवज्जो, फातिमा किबरियाई पर्दा जिदे पिछे ओदी तौहीद छुपी है। जदों बतूल आउंदी सी नबी धी समझ के नहीं, किबरियाई हजार ते चादर समझ के उठते सी। इसे फातिमा कहते हैं। किसी ने पूछा लिमा सुमियत फातिमा, तो फातिमा इमाम ज़ैनुल आबिदीन अलैहिस्सलाम खुश होया कि इत्थे अलैहिस्सलाम कहंदे ने, वगना रज़ी अल्लाह अलैहि ने सारे सुन गौर दे नाल। क्यों? तेरी मां दा नाम फातिमा है। लुत्फ बड़ा आएगा जो ध्यान मेरे नाल करेगा। ए तस्वीर है ते मैं हजरत साहब कोलों ए प्यार नाल फड़ लईए ते जो इंज करा ते खोल लईए, फिर समझ इस तरह एहतराम ना फड़ा ते ये फड़ ली ते जे मैं इंज करा ते खोल लईए। तेरी मां नू फातिमा क्यों कहंदे? लिमा सुमियत फातिमा तो लिअन्ना फातिमा मुहिब्बिहा मिनन नार,
امام سجاد علیہ السلام کہندے نے اس لئی کہ قیامت والے دن میری جدہ دوزخ وچوں اپنے حبداراں نو کھولے گی. تواڈے چپ تو صدقے تے تواڈے منہ تو صدقے جڑا انہاں دی وجہ تے بھی چوپے قبر وچ بھی چوپی رہے. قیامت والے دن میری دادی کھولے گی. یہ ہے اختیار سیدہ. میرے تو پہلے پڑھتے سن پہ میں تو جی اپنے موضوع آئے ہی کہ قیامت کا دن ہوئے گا تے حکم ہوئے گا اکھاں بند کر لو. اس مجمع انبیاء ہون گے. انبیاء تے معصوم نے. چل تو میں تے غریب ہاں اسی تے گناہگار ہاں اسی تے اکھاں بند کریے. نبی معصوم نے انہوں نے حکم ہوئے گا کہ کھلیاں رکھو تے فاطمہ ویکھو. منہ کھولو نا تسی تے بولو نہیں تے من. اس جملے دی قدر کری ہوئے میں سیکھ نہ چاہے اس جملے دی انڈیا جا کے جسے دیکھ کر نبوت کی آنکھ بند ہو جائے اسے زہرا کہتے ہیں. جنہوں ایک کے نبوت دی آنکھ بند ہو جائے انہوں زہرا آندے نے. ایتے میں پڑھنا ہے اِنَّا آتَيْنَا کَلْ کَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّا شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. یہ سارے تو چھوٹی صورت ہے. یہ دے وچ 10 لفظ میں ذرا 10 دا انسان یاد رکھے. کنے لفظ نے میں سناواں گا کہانیاں بھی لیکن اپنے آپ کو سنا 10 ہر آیت وچ مقررات نو چھڑ دیو تے 10 حرف نے. نہیں سمجھ آئی. کل 10 لفظ نے پوری صورت وچ. ہر آیت وچ مقررات چھڈو تے 10 حرف نے. جیڑا حرف سب تو زیادہ آیا وہ الف ہے. کنی واری آیا 10 واری. جیڑے حرف ایک واری آئے نے وہ کنے نے 10. ہر آیت رے تے ختم ہو دیا رات. اِنَّا آتَيْنَا کَلْ کَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّا شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. رے دا حروف تہجی چ پھر نمبر 10واں. کل حرف 28 8 تے 2 پھر 10 ہے. 8 تے 2 پھر یہ 10 دا راز کی ہے. 10 چکر کی ہے. یہ دسیا وانحر نے قربانی نے. قربانیاں ہی 2 ہوئیاں نے. ایک مینا چ ایک کربلا چ. مینا والی 10 نو آئی ہے کربلا والی بھی 10 نو آئی ہے. او مینا والے بھی 10 نو آئے نے کربلا والے بھی 10 نو آئے نے. مینا والے بھی ایک نبی دی آل کربلا والے بھی ایک نبی دی آل. مینا والیاں دے بھی درود کربلا والیاں دے بھی درود. اور مینا والیاں تو بغیر بھی نماز نہیں ہوندی. کربلا والیاں تو بغیر بھی نماز بولیا نہیں تو ہے. مینا والیاں دے بھی درود کربلا والیاں دے بھی درود. مینا والیاں تو بغیر بھی نماز. کما صلی تعالی ابراہیم اگے وا علی آل ابراہیم نہ پڑھتے نہیں ہو جائے گی نہیں ہوتی. اسی طرح کربلا والیاں تو بغیر بھی بولو وہ بھی نبی دی آل وہ بھی نبی دی آل. انہاں تے بھی درود انہاں تے بھی درود. فرق دساں مینا والے کروں کھا کے آئے سن تے جا کھا دی سانے. کربلا والے مینا والے دی ماں کروں پوتا وا کے کنگا وا کے پتر نو اپنے باپ دے نال دعوت دے بھیجیا سی. تول کربلا والے دی ماں نو. مینا والے دی ماں نے کروں دعوت دے بھیجیا سی تے کربلا والے دی ماں. اور سوچ ہوئے یہ خاندان سمجھ میں آنے والا بولو ہے بولو. مینا والے دی نو امید سی ابا دعوت تے لے گیا پتر نو آ جائے گا. مینا کربلا والے نو پتا سی کیا ہے بولو او بولو ہے آنا نہیں. وما علینا الا البلاغ. تھوڑا نہیں دل کرتا نہیں سنتے جا مرضی تہاڈی بادشاہ بھی مینوں نہیں سنتے دل کرتا تے نہ سنو. مینا والے
کربلا والے مینا والے حاجرہ دی اولاد نہیں، کربلا والے فاطمہ دی اولاد نہیں۔ بول دے صحیح ہوئے، بول ہوئے۔ پانچ نے پانچ تن قبلہ ایک آیت لگا پڑھا ولا خمساتن الا ہوا سادسہم، مسیحتاں جل بنا لے اور رب نو، کعبے جل بنا لے اور رب نو، اللہ دا ولا خمساتن الا ہوا سادسہم، جتھے پانچ ہون نا اوتھے چھواں میں ہونا۔ مانی دے ہاتھ کھڑے کرو، جتھے رب ملدا ہی پنجاں دے ڈیرے دے، رب ملدا ہی بول ہے پنجاں دے ڈیرے دے۔ اس پانچ تانے چار مرد نے میل، ایک فیمیل ہے، میل فیمیل، مرد عورت، عورت پورا مہینہ پاک رہندی، بولو پورا مہینہ نماز پڑھ سکتی، پورا مہینہ روزے رکھ سکتی، 10 دن دی چھٹی ہے۔ کسے پارٹی کتاب اتوخا حسنین دی ماں نے ایک قضا کیتی ہے، قبلہ تسی سنو میں پاس توجہ، ڈاکٹر کہندا جڑی عورت نو مینسز نہ آن شی کانٹ بی اے مدر، او ماں بن سکتی نہیں، حیض بھی نہیں، حسن دی بھی ماں ہے۔ بولو مارا جل بحرین، وہ اندھا میں 2 دریا 2 سمندر جاری کی تھے، 2 سمندر جاری جاتا گیا اینج مل کے وقت دے رہے پہ بینہ محبت انہا بیچی کو باڑے ایک آڑے لا جاویان، اے انہوں نہیں ملتا، اے انہوں نہیں ملتا، این وقت ہوا یا خرجو میں نخوم اللؤلؤ والمرجان، انہا بیچو لولو تے مرجان ہیرے تے دنگے نکل دے۔ من میں قومی جی پولی گل کرنی پتہ نہیں وہ کی کرے گا۔ ان علیان و فاطمہ دا بحران امیر خانے میں علی لگو، ایک فلیر دا ٹھنگا دریا علیہ، ایک اسمت دا دریا بطولی، فیجر سولے ملدے بھی نہیں۔ حسن بھی آ رہے ہیں، حسین بھی آ رہے ہیں، یہ تیری طرح ہوتے ہیں۔ آج جتن میں جمعیاں میرے بے 40 دن نماز نہیں پڑھی تو بڑی بڑی بھی نہیں ہونی نہیں نا۔ فالدت الحسن بعد الزہر والصلاۃ العصر، زور پڑھ کے سجدہ نے حسن پیدا کیتا ہے، عصر دی نماز دے امام ہی مسلے دے پتر ہی مسلے دے، جڑے وطر کھا کے مسیتے جان وہ یا تیرے نے یا میرے نے، جدے جمدے نمازی ہوں، جدے جمدے نمازی ہوں اسے بطول کہتے ہیں۔ نمبر 2 ان اللہ اصطفیٰ کے وطہرہ کے واصطفیٰ کے لانی سائل عربی جناب عیسیٰ علیہ السلام کی ماں مریم بطور 2 انما یرید اللہ لیذہبعنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، حسنین کی ماں زہرا کنیا بطول 3 نمبر 1 حور بطول، نمبر 2 مریم بطول، نمبر 3 زہرا بطول، جملہ تیرے لئے۔ اور سب تو زیادہ پلیت ادھو دیئے جدو شوہر دے عزت ہوئے، نہ حور کا شوہر نہ مریم کا شوہر، ہونیاں بطول ہے۔ میں پہنے نہیں پڑھ رہا، ہونیاں آئے مدینے والے سیدہ دی ماں دی چوک چوک علی جیسا شوہر رکھ کے پھر بطول ہے۔ جی میرا تیار کر ہے بی بی کا لقب ہے خاتون جنت، سارے بولو کی ہے، بولو پھر بولے کوئی کیوں لقب خاتون جنت؟ سلام اللہ علیہ
بیوی دا لقب ہے خاتون جنت. کیوں؟ کائنات جنت میں جائے گی ضمیر کی وجہ سے، حسنین کی ماں جائے گی خمیر کی وجہ سے. جگرے کی گئے ہو کائنات ضمیر کی وجہ سے، حسنین کی ماں جائے گی خمیر کی وجہ، چونکہ بی بی دا خمیر ہی جنت ہے. نہیں جملہ لگا بولنا. جدوں کی بی بی آؤں کبا وعد صافی وجہ سے ہی نبی اٹھ دے، ہاتھ چوم دے، سر سند دے تے اپنی گدی دے بٹھا دے. آج میں فیصلہ آباد دے مجمع کو پوچھنا کہ نبی زہرا دے سر سند دے گی. جلدی سمجھ کے متھا دے جو ملیا، سر جو ملیا سن لے گی تھی. آئے 14,000 سال بجلی دوڑے جس سما آسمان کا راز کر دی. 1,86,000 میل فی سیکنڈ بجلی دی رفتار ہے. ایک 14,000 سال پہلے اسمان دے 1,000 سال موٹا ڈالے پہلے اسمان کا. دو لگے، دو دوجے دے، دو تیجے دے، دو چوتھے دے، پنجویں دے، سنے 2 ستے 14,000 سال بجلی دوڑے تے ایک پہنچ یہ صدمے تھے. ان دا سدرات المنتہا، ان دا جنت الماوا، جنت صدمے اسمان دے سدرا دے کوانڈ. توجہ میں فکرہ لگا بولن نبی تی دا سر سن دے سی تے فرما دے انیا شمو راہ الجنہ منہا، میرے تیرے بالا ہی جو جنت دی خوشبو ہوتی ہے. اور جی مدینے میں 14,000 سال دے فاصلے تو جنت دی خوشبو مدینے نال ہے. انہوں فرما دے علی نجم شاہی میرا نام ہے سید محمد علی شاہ نجم المقفر نجم شاہ کے گھر میں. جی کی فرق ہے؟ شیر دے نکے نکے بچے ہوں تے پیرا دے وے کو شکاری چوکنا لگے. اس پیرے دا شیر عربی میں جہارت سامنے میرا خیال سمجھ گیا ہو. پھر سوچے کہ ضرورت ہے میرے بچے چکے شیرہ والا قبول ہے کہ سو جائے ستے ہوئے اسد کہی دے اجے بھی ہجرت دی رات لگی دے بستر تے دل اسد اللہ نظر نہیں آیا. میرا رکھیا میں نکتے اپنا بادشاہ
کوئی بچہ ہے میرا میں پیاسی چلے کے جانڈیا ہوں علی علی کریا کا تو بڑا ہوتا ہی نہیں جاسمی آئی ہے ایتھے مان رہے ایتھے چیزر کھا کے منیا دکی ایتھے مان ایک انگریزہ جملہ ہے attempt any 5 question but first question is compulsory کوئی 5 سوال کرو بچے ہو پہلا لازمی ہے ہم سمجھ آگئی ہے 5 کرو پہلا لازمی ہے قیامت والے دن 4 سوال ہیں جو بندے پاس ہو جائیں گے ان جنت ہمارے ڈور پہن کے اگے بھورا بیٹھ کے آیا جی اگے تو ٹمبا دے کھلوتے ہیں وہ کہہ کے دے لازمی دلیل ہے واقفوہم انہم مسئولون رکو اجے لازمی پوچھنے ہوگی انہم مسئولون ان ولایت علی ابن ابی طالب 10 علی و ولی منداز ہیں یہ ایتھیاں نکل کے سوچی پہ گیا اتھے کھلے کھا کے منیا دکی منیا اس لیے آلہ حضرت میں کیا مرے آج لے اوہ آج من ایتھے میرا بھی دور آج من ایتھے اتر کھا ایک بندہ چوت کو کہنے لگا کہ مائے علی نو نہیں میں تو مثال دے دیا وہ ناکہ بدے دا بزربان ہے علی نو نام منگا نارا کھلے کھا دے انہیں کہا میں نہیں منگا کہ میں مولا کو آ گیا کہتا جا لکھا سج میں کی کھاؤں گا فرمایا تو دے چھو وہ کہتا لگے میں نہیں کھاؤں کارا کہ اپنے بڑی میں پوچھتا کی پکائے انہیں کہا دے چھو کہتا میں نہیں کھانے کوانٹیاں رو بتا کر انہیں کہا انہیں بھی دو چھو ایدروں دو چھو جب صدمے کرو نوڑ کر گا تینوں کھولو پوے گرمی ہے پھر تم دو انہیں کہا میں نہیں کھانے کروں تو پیا جہاں آبادی چنے کے آباد اب وہ ایک آکڑیاں عربیاں دا کافرہ پہ ہوں گا انہاں کہتا پردیسیاں دے بھوکھاں دے دیتا روٹی کھانی انہیں کہا کوئی گالی بسم اللہ اب انہیں بیٹھیا دسترخوان آ گیا دسترخوان لا گیا پہلے چول آ گئے پھر دودھ آ گیا سوال آ گیا پہلا چول پھر دودھ انہیں ہم کھانے نہیں پوچھیا انہیں کہا وہ کدے انہیں کہا میں نہیں کھانے انہیں پھڑ کے لمحہ پا کے ساتھ ہمارے دیتر انہیں کہا جڑا ساڑھے دسترخوان پہ پہ جاتے پھر کھائے نہ دے اٹھے اسی ساتھ لتر مار کے کھوانے کھلے کھا کے ساتھ کھا دے جب آیا اگے علی کھڑے فرمایا جا پہ کھا لے گا لتر دے رہا آئے اتھے من فیسز دان عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ کہنے جب کہ نماز پڑھنا آمدہ کہ اسی پھر دے پیجے مومن ہے منافق ہے مرداد دے کون ہے کہ کون بے کر دے علی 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 جی وہ کچھی بنا لگی نہ بیچ مار کہ دیکھ کھڑتا لڑ کے اندر مومن پر آیا ہوئے علی کا تنواری نام ہے جس مولوی دی بوٹھی بن جائے نا سمجھی من کری حلالی تے حرامی دی پہچان مقیاس نام علی آئے کعبے وچ ایک اتحاد قیاس میار اور فردے نو کہیں دے سے کہ جدوں کوئی ادھر بھائی بھائی سنے گئے جدوں کو بچہ جمدانا تے پیوں شک پہ لینا بھی اے میرا نہیں کہ ان چوکے تے کعبے سے آگے رکھ دیتا وہ میار اور ولد موندا ان آگے سودا جے ڈانگ ماردا تے میرا نہیں تے سونگ کے ٹوڑ جاتا تے میرا ہے اے سب ابو طالب دے پتر نو لے کعبے سے رول بارا تین دن دالی ہے ایک جبڑے سے تھلے دے کتے ہاتھ پا کے چیر دیتا انہاں کیا میارو مرد مار دیتا انہاں حرالی دے رمی دی پہچان نبی نے کہا دی اینڈ انہاں علی ہے مانی علی ہے بولے بولے تے منکر اچھی بول ہے نعرہ ہے سوال آ جائے بولو نہیں 4 دن کعبے چھمان رہ کے آئیے تھے کعبہ ہوتا نہیں جملہ کا بولنے کے کربلا دا پانی بند ہویا 7 بند
انہاں پانا کیوں نہیں دیتا کہ پلیتا نماز پڑھا رہے ہیں پانی باندھے جملہ میرا تو پی جانا ہے سید نجم شاہ آئے جو نظر ڈال کے لوٹے کی مجبوری ختم کر دے اسے حسین کہتے ہیں میں تینوں پروٹوکول وکھاواں سارا آج جنتی ناکا ایک اسم اللہ کا جنتی ناکا اتے نور دا حادث ویچ بدول سجے جبریل کھبے میکائیل اگے رسول پیچھے علی چاسی نہیں لے جائے نور دا حضرت ایک ام الانوار نورا دی ماں ایک بری کا سبحان اللہ سجے جبریل گاڑوے ہوئے کھبے میکائیل اگے مصطفیٰ پیچھے مرتضیٰ وچ زہرا پروٹوکول رکھے ایچھے حکم آئے گا ردو افسارکم اپنی اکھاں بند کر دیکھو جی میں آنکھ بند کی تھی جسے میں نظر آؤں گے نہیں آئے اور کیوں حکم دیتا ہے لگے سلوک سب متاؤنا دنیا کرو دیکھو نا ایک بتا بتا آنکھ بند ہے اور تسی نظر نہیں آؤں گے اللہ نے کہا جسنی فاطمہ آ رہی ہے تو منظر ہی نہیں رکھا اگڑے تجدہ اگڑے بیٹھا ہے آئے جسے دیکھ کر نبوت کی آنکھ بند ہو جائے اور مخلوق کی گردن چھوک جائے اسے زہرا کہتے ہیں بولے توجہ ایک جملہ اس زندگی پہلی باری سنے گا بی بی پاک نے فرمایا جب اللہ نے میرے نور نو خلق کیتا میں زندگی پہلی باری ریکارڈ لگا کرا کہ میرے نور نو اللہ نے جنت دے ایک سیب وچ رکھ دیتا جدوں میرا بابا معراج دی رات جنت کی سیر کی تھی تو سیب کی دنک لے کے میرے بابے کو سیب پسند آیا وہ توڑ کے دفعات اور ٹھنڈا میرے بابے نے کھاتا میں ڈائریکٹ بنن تو بعد ڈائریکٹ اپنے بابا کے سلو میں آئی اور ماں خدیجہ کے شکم میں آئی میں کہہ گیا لیکن تیرے کو لنگ گیا تیرے کتوں لنگ گیا تیرا اسے اسے ایک اور سال آپ کی اماں کا نام ہے خدیجہ میں صبح سورج نکلنے تک فاطمہ پڑھتا ہوں خدیجہ آج سن 7 مہینے کا بچہ پیدا ہوئے تھے زندہ رہ گئے چھپایا نہیں صاحب اولاد بندے ہاتھ کھڑے کر دینا دے بچے باقی پانی اینا دے پتا ہے گا سرمایا مدہ بچہ پوری مدہ زندہ نہیں رہ دینا لیکن چھپایا نہیں 2 بچے چھمائیں پیدا ہوئے ایک یحییٰ علیہ السلام ایک خدیجہ سلام اللہ علیہ نجم شاہ کیوں دسو کیوں آج جگہ 17 مہینہ چڑھتا ہے کہ ماں نے جسم کا گندا خون بچے کی خوراک سپلائی لائن بحال ہونی شروع ہو جاتی ہے جان پیدا ہو جاتی ہے اللہ کی غیرت گوارا نہیں کیتا اسلام دے خزانے تے پردیاں دیا اور خود اسلام دے خزانے تے پلیا انہوں خدیجہ
سمجھا نبی آئے بیٹا دس تیری ماں نے کی کیا زہرا نے کیا بابا میری ماں نے کیا میں اتنی امیر سا کہ ایک پاسے کھلوتا بندہ میری دولت دے نظر نہیں سی آتا آج میں اتنی غریب ہوں اسلام دے دے کے میرے کو کفن کا کپڑا نہیں کہ تیرے کو نے دو چادر ایک یا المزمل عجیب نکتہ آگے عجیب اللہ کرے کہ تم سمجھ جاتے کھڑے کریں گے دلی ایک یا المدثر ایک کالی کملی ایک چٹھی چادر مولوی کملی پڑھتا ہے چادر نہیں پڑھتا کالی کالی کملی دی یاد ستائے کدی چٹھی چادر پڑھی ہے پوچھ کیوں کہ چٹھی چادر پڑھے تو پھر تھلے پاکستان بہانے پہنتے ہیں بولیا نہیں بولیا کدی سنا جائے مولوی اگر چٹھی چادر کالی کالی کملی دی یاد ستائے آئے کدی انہوں کیا کر جائے جو حضرت مدثر بھی پڑھے نبی دی چٹھی چادر بھی پڑھ جتے بیچ پنجان لے کے نبی نے کیا اللہ ما ہاؤلائے اہل بیتی اے میرے اہل بیتی اے خاصہ دی اے میرے خاص دی جی ایک جملہ لگا بولنا چندہ کنیا نے چپ کر گیا فردوس عدن ماوا خلد دارالسلام دارالمقامہ علیین تے جنت نہیں کنیا ہو گئی آٹھ پانچ دانے نٹھا جنیوں رہنا تو کہ سنیا دے گا پانچ دانے کسی نے پوچھا آقا تسی کتھے رہنا مولا کائنات نے فرمایا جنہیں تسی دنیا جاتے میں تو نا خود بتا رہا انج جنتی دیکھن گے ایک خود بتا رہا چمکتا ہے تے سوال کرنگے لا یرون فیہا شمس ولا زمہرا یکدم چمک ہوئے گی تے جنتی اکھاں دے ہاتھ رکھ کریں گے کہتے تیرا وعدہ سچا کہ آج سورج چاہتا ہے نہیں یہ چمک کا دی توجہ کا دیئے یہ اکھاں دے ہاتھ رکھ کریں گے فرمایا اللہ تعالیٰ دا نمدہ جنا یہ جنت قرب ہے یہ جنت قرب ہے یہ دے بیچے علی تے بطول تے انہاں دی اولاد علی تے فاطمہ کوئی نبی تے ٹرے جاتے کسے گل تے دوویں ہسے نے ان کی مسکان کا نور ہے جس سے آنکھوں پہ ہاتھ آ گئے آسان اور جنتی جنت جملہ سنتے دا گئی اور مولا نے فرمایا جس جنت میں ہم ہوں گے اس کی چھت اللہ کا عرش ہوگا جنہی چھت چھتیر دے باغے ہوں وہ ریس ہونا دی کرے جنہ دے کوٹھے دی چھاتی عرش ہے بولیا نہیں سن ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ آپ نے پوچھا کملی ماریا اللہ دا محبوب تو ہے تے چرچے یوسف دے حسن دے بولے اللہ پوچھا ایم پی ہے تو ہے تے کام نمبردار کرنا دے تو کہتا ہے نہیں ہے اممہ جی نے پوچھا یا رسول اللہ دے محبوب تسی ہو تے چرچے یوسف دے حسن دے سواد لیں گے صحیفہ رحمت کی سرخی چرا ہے میرے نبی نے کہا عائشہ رضی اللہ تعالیٰ عنہ وسلام علیہ عائشہ یوسف کے بدن پر ایک نقاب تھا رفع اللہ تعالیٰ نے واجہ حجاب بنوا کے تھا اللہ نے وہ بھی اٹھا دیا بے پردہ حسن یوسف بے پردہ عورتوں نے دیکھا کوئی نہ سمجھو بے پردہ حسن یوسف بے پردہ عورتوں دیکھیا کہ کتا میں دیا ہونا ہاتھ کٹ لے میرے بدن دیا 70,000 رکھا بولو کہ میں 70,000 مومنہ دی ماں نے پوچھا کدی پہ گلتھا بھی ہے ایس فکرے دے بینا کتنے ہاتھ کھڑے ہوتے لے کہ نہیں فرمایا کہ میں معراج کی رات او ادنا دی کرسی تے بیٹھا رب نے کیا سونے آج تم ہی کر لا میں بھی کر لا سننا آگیا بینا کے ہاتھ کڑا کھڑا کرنا ہے توڑے ہی منکر کڑا ہے کر لا پائے بھی میں آپ سن آج بے دل دا دل کرتا ہے اس 70,000 جو ایک لا کے تینوں اونجنا ویکھا جنہیں بنا کے لو رہا سا یہ مولویاں بلے سندے رہو گنا دے نا دے لا دی دے بولو ہے ایک لا کے رفع اللہ دن واجی جا کے واحد حسن مصطفیٰ تو ایک پردہ لا کچھ عجب شکی ہویا
سمجھیے واللوح والقلم والشمس والقمر والکواکب والنجوم نور. ایک لتھا ہے اجے 6969 باقی نے. عرش کا نور اڑ گیا, کرسی کا اڑ گیا, سورج بے نور, چاند بے نور, تارے بے نور, کواکب بے نور, سواکب بے نور. عبادت پہ حبیب ہر وقت امتی کر کے دے رہتے ہو. میں ایک لایا تے نوریا دے نور اڑ گئے. جب میں حشر دے پورے 70,000 لایا تیری امت دے گناہ دے نظر ہی نہیں ہونے. جن سوال ہوتا دے بولا سبحان اللہ. اور تو نہیں بیٹھے ہوتا میں نے پتا بیٹھے نے سننا لگی ہے گئے. میں تے کھڑا ہوتا کہہ رہا بولا سبحان اللہ. مولی تقریب کا کرے حشر دا دن ہو سی, سوا نیلے تے سورج ہو سی, پیو نو پتر دی ماں نو دھی دی خبر نہ ہو سی, نفسا نفسی دا عالم ہو سی, ہارے دا ڈردا ہو سی, بیچ علی دا ملنگ بیٹھا اس کے کئی دا مولوی ایڈا سکھا محمد ہو سی. وہ کہنا ہو سی, انہیں کہا جان شڑ کہ سونا ہو سی تے پھر کچھ نہ ہو سی. آج لے آج مدد کل نہ مانے گے قیامت میں اگر مان گیا. آخری کل تے اجازت کہ مسجد کا نام کی گلزار مدینہ. یہ پانی کو ایک بندہ ہے کوئی بانی مثال دے طور پہ یہ بانی ہو گئے محمد اسلم تے میں اونا نام کٹ کے کر دے نقشہ لکھ دیا. وہ جگہ لگا ہے کار ہوئے سامنے کریم دا تے میں اپنا نام لکھ کے پھٹی لا جاؤں. لوگ کہنا چول مالی سے یا تیرا گھر نہیں ہون پیڑا ہے نور ایسا قرآن کو بڑھ جائے گی کہ موت کی سر تے رکھی کہ پھٹی نور ایسا اپنے پیڑے تے لگی سی. وہ ایک قائدت آن دے پیڑی نور ایسا دی تے تختی پنجا دی تختی پڑھ کے دماغ آپ سے لگی سن 1951 کوئی 1950 یہ دے بیچ روسی سائنسدان جودی پہاڑ تے کھدائی کا کرتے ہیں. ٹن نال دا کہنا لکڑی ہے آرام نال. جدوں نہ کھوترے کتاب میرے کاری ایلی کتاب دا نہ ہی کہیں تکلیف ہو گئے تے میں فون کری کا واٹس ایپ تے بھیج دیا. توجہ ویکھا تے پھٹی نکلی 14 انچ لمبی 10 انچ چوڑی اُتے 5-17 تو بولے نہیں پڑھنا. اور پھٹی 14 انچ لمبی 10 انچ چوڑی اُتے 5-17 سن 1952 وچ 1952 انہوں نے 7 ملکوں دے زبان نال بلائے بیڑے ان پڑھو اے کی لکھیا. انہوں نے کہا کہ یہ عبرانی زبان ہے تے نوح علیہ السلام دے بیڑے دی یہ پھٹی نوح دے بیڑے دے متھے تے لگی سی. انہوں نے کہا لکھیا کی مجھے مولوی نے پڑھ کے سنا. انہوں نے کہا کہ تختی 14 کے نمی 10 چوڑی تے 5-17 تے نوح علیہ السلام دے بیڑے دے متھے تے لگی یہ کتاب لکھیا کی ہے. ڈاکٹر مائیکل نے یہ 1952 میں انگریزی ترجمہ کیتا عبرانی زبان کو تے میں تے وہ انگریزی بھی سنانا تے تیری مادری زبان میں ترجمہ کر کے بھی سنانا. پہلی لائن او مائی گاڈ مائی ہیلپر کیپ مائی ہینڈ ود مرسی. پہلی لائن او میرے پروردگار نوح دی ماں پھڑ کے رحمت دا واسطہ اللہ کی رحمت کا نام کی سچ بھیجا میں تو جو بتاؤں اللہ کی رحمت مما ارسلنا. میں تو سوال پوچھنا نبی دا لقب رحمت للعالمین کیوں ہے؟ میں تو فاطمہ بھی میں کہتا ہوں کہ یہ ہوتی ہے رحمت پتر ہوتا ہے نعمت. جے نبی دا بیٹا زندہ رہتا تے رسول نعمت للعالمین ہوتے. اللہ دی نبی ہے اگر پتر زندہ رہے
اللہ نے پتر لے لے بطول تیرے چ کمی نہ ہوگی اسی رسول نو رحمت للعالمین کیونکہ بیٹی رحمت ہوتی ہے بولو بولو بیٹی رحمت ہوتی ہے آج تک کائنات مقام سجدہ نہیں سمجھ سکتا بولو کوئی سمجھ ہے جدے پتر حسین ورگے ہوں تو سوچیا نہیں ہوگی جدے بیٹے حسن ورگے ہوں ایک جملہ حسین دے لگا پڑھ یہ چار سالے تعداد ہی نہیں تقریر ختم دے میں گیا میں کربلا 6 سال پڑے 6 کلومیٹر لمبا بارڈر کروا رہا تھا کتنا چیز ادھر 72 نے ادھر 9 لاکھ ہے میں تو پنجابی بولتا ہوں اردو میں آؤندی ہے لیکن پڑھتا نہیں 3 زمانہ تقریر کر سکتا انگریزی اردو تے پنجابی کا پنجابی سوال بنا ہوتا ہے اپنی زبان ہے لیکن کیا زبان اللہ پھر تسی بلوچستان جاؤ وہ بلوچی بولن گے تسی سرحدے جاؤ وہ پشتو بولن گے تسی سندھے جاؤ وہ سندھی بولن گے ساڈے گھر نیانا جمع بلے تے دنانی ہے بیٹا وہ تیرے پاپا ہیں وہ تیرا دادا ہے کہ انہوں نے دسے رکھ او تیرا پیو ہی تے او تیرا دادا ہی تے سواد زیادہ کیا بہت صحیح اپنی زبان نال بھی پیار کریا کرے قومی زبان لائے کے احترام اپنی جگہ لیکن مادری زبان سمجھ بڑی ہو جی میں پڑھیا تھا کہ نعمت للعالمین اور رحمت للعالمین نبی بطول دی وجہ تھا رحمت للعالمین کیونکہ بیٹی رحمت ہوتی ہے بیٹا انا آتینا کل کوثر نبی کو اللہ نے بیٹے لے لے پھر رسول کا تھوڑا جا دل اداس ہویا ایک آس کے بعد سہمی سی اس کتے نے کیا آج نبی دی نسل ختم ہو گئی رب نے کیا انا آتینا کل کوثر فصل ربک وانحر انا شان ہے تیرا دشمن بے نسل ہے اسی میں فاطمہ نے دیتی فصل لے لے ربی کا ہون پڑھ دربار میں عام شاپی کو پیش کیا گیا یہ تابعی سے بڑا مشہور ہے کہ انہوں کوٹ پا کے کہیں گا آج کسی بندے دی تو اللہ نہیں ہے تو وہ گاٹا بنا ہے وہ گردن نہیں ہے تے دلوں پایا ذرا دیکھ تیرے سامنے وہ عام شاپی کی مدینہ ایوی دو علم عبداللہ ابن جام یہ بڑا نیک بندہ سی کڑیاں پائیاں تے ان میدان چلا ہے آخری دال تے اجازت ان جو اتھے پایا اتھے گاٹا لانا سی تے آمد شاہی کے امیر یہ قصور کی ہے انہوں قصور اے آؤ پتر علی دے نے اے آدھا ربی دے نے کوئی صدر میں کہا اوہ حسن بھی علی ہے حسین بھی علی ہے میروں کسی پارٹی کے دعوے سے نہیں ملیا کہ کدی کسی کو علی دے پترہ کا رسول جیڑا بولتا کہ فرزند رسول بولیا نہیں تو میرا منہ بنائی پڑتا تھا کہ قبر کی منہ بنائی ہوئے لیکن زمانہ کے اندر چھے نبی نے کل پیدا ہوتے تے نبی ہوتے کیونکہ نبوت دا بوا پاکسی ہیں نبی دے سلب علی ہے ایسے طرح بیٹا عمر بنی ہے فاطمہ بھی عباس میرا ہے فاطمہ نے کہا دا کہ 13واں امام ہوتا امام 12 سال ہے سارے بولو میرا ہاتھ چلا کے سینے کا ٹیل لا کے حیدر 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 آخری جملہ ایک جملہ چاندیا غازی
अब्बास से बना मानी हाथ खड़े करो मानी क्या बात है अली दे 18 पुत्र ने 18 सन कितने 10 से 8 एक दे 8 18 बेटे बस आखिरी गल पे इजाजत मेरे गन में लगती है ये एडलैंड से लगे कि अली मुस्कुरा के कितने 12,000 तक के लश्कर आज मेरा कौन सा बेटा जंग की इब्तदा करेगा सब तो पहले मोहम्मद अनफिया है उन्होंने कहा बाबा मैं तेरी डिमांड की है अब्बा 3,000 सवाई दे दे अपना घोड़ा ते तलवार दे दे ते मैं लथी पीना 12,000 दे देर क्यों नहीं आएगा अब्बा शाम तक मगरब तक जैनू मार देंगा या बजा देंगा अली के मेरे पुत्र मैनू जरा जल्दी तू दे उन्हें कहा जी कर फिर मैं पुत्र मेरी जरा सौ है जल्दी इस तरह बारी बारी ना तीसरा है तीसरा चौथा है जी 12 बजे अगला है जी 11 बजे तक अखीर चाहिए 13 साल का अब्बास मेरे नहीं पता उनको तो तुम मानी है तो बोलेगा भाई मैं तुझे अलैहिस्सलाम वाले हो इसलिए मैं कर लगा हूं आई अब्बास तेरी डिमांड नखरा वे 13 साल दे इंज वेख के क्या ना 3,000 ना 2,000 ना 1,000 ना 1 ना 3,000 ना 2,000 ना 1,000 ना 1 ना तेरा घोड़ा ना तेरी तलवार चाहिए कि उन्हें कहा तेरा हुक्म होवे अली दा हुक्म होवे हुसैन दी मुस्कान होवे लेकिन जदों भी अलमदार का नाम लेगा ऐल हदीस की कहेगा अब्बास की गल होगी कायनात सालन हत्थां नाल झंडा चुकदी जिन्हें क़यामत तक बगैर हत्थां तो चुके है उसे अब्बास उसे अब्बास कहते हैं बीबी ने दुनिया जान लगा क्या यार मैं देवी हां मेरे तो बाद ब्याह करी फिर कभी आया तो अब्बास की पूरे नाम के दाद के बनाऊंगा अब्बास क्या करी पुत्र रब देता है उसका नाम भी मैं सिलेक्ट कर दिया तेरे नाम अली दी ऐल लईए अपने लकब बचूल दी बे लईए अपने बाबे रस्मानी नाम अहमद दी अल्फ लईए हसन हुसैन दी मुश्तरका सीन लईए इसका मतलब है मुरक्का पंज तन अब्बास लेकिन पहले उठन की गल करके तवज्जो इमाम बाकर इमाम अली फिर हसन फिर हुसैन फिर ज़ैनुल आबिदीन फिर बाकर पंजवां इमाम बाकर के सामने किसी ने क्या अब्बास उठ के खड़े हो गए उन्हें फिर क्या अब्बास फिर खड़े हो गए जब उन्हें 4-5 बारी क्या ना कहने लगे तू अगर पूरी जिंदगी मेरे चाचा का नाम ले एहसान ही चाहते कदी मौलाना में सादा मैं तेन करबला सुनावा तेन दसा खानदान की है अल्लाह ताला मेरी हाजिरी कबूल करे अबू तालिब का सदका और पंजा के 12 का सदका खुश हो और दिन जाए बैठो सारे दोस्त बैठे